صبح وشام ورد يلي علي نبقى لتوستا دكاني دبام الواسية. فضائل الختم. صبح وشام ورد يلي زینب دے ویر دی گھر وچ پھوڑی چا بچھا زہرا دی دعا مل نوکر سائن جعفر زمان یمن شاہ والے او فرمانے ہیں مونا جنا بیبیاں دیا قبراں اپنی حویلی چ بننیاں ہیں بدماشاں دے بازاراں چ رل گئی ہیں بیبیاں نو آل محمد دے پردہ دارا بھی راج کے نائی ڈٹھا بدماشا دیا بازارا چرو لگ میری ماما بہن دیا میری مرشد آدی وس دیا گھر دیا دھیوں جدائی مجلس سچایا کرو سونے دلے و نپو جینو رو وڑائیوں اون دے لوہ دے زیوران مسلمان آئیو جے زیور پوائیں جیڑی قبر اتنا آل لائے گا روان دا دل نے راج وچ پوری چا وچا دھارا دی دعا اے گزارش قوم دے جواناں کرن واسطے امام رضا دے دکھاں دا دھارا دی دعا جی علی ولی اللہ پڑھدا اے بھول کے شراب نہ پیوے شراب دی وجہ تو نو گھنٹے تو بعد دے کیڑی اے زینب نوکراں توڈا یادی مر گئی ہوں تیرے نال نہ بولا بازار دی بھیڑ تے دید پیسہ رک گیا آن دی سنا پسند دے ہو جیڑی اپنے سائے تو ڈر دی آئی بازار دی بھیڑ تے دید پیسہ رک گیا
بھیڑ وہ مسلمانوں جدا آیا سو خیال ردا دا منگی چادر ویر دے قاتل توں دے واسطہ مالا رش ڈٹھس برادی سانگل ویکیا دیئے بازار دی نسبت چوک دے وچ بہوں دی ای بھیڑ زیادہ تیرے مقصد کو رنگ لاون دا نہیں کیتا ترک ارادہ تیرے مقصد کو رنگ لاون دا نہیں کیتا ترک ارادہ میری سینا دی ہون مول پاپ ہے دیو جڑن دا ذرا ڈس چا پیو سورا دا او کیا خنجر دا کسنا او کھاہے یا کسنا آن دی خط ملے آئے ملعون دا عالمہ غیر مولمہ فرمیندین سجاد دی رات بات پئی میری سینہ دی میں جان دیاں ٹرنا میں ہیں روندہ تو ہیں میری سینہ دی سجاد کائنات چ نظر مار انج کوئی روندے جویں تو پیا رونے بڑی مقبول مجلس ہے امام فرمائیں پریشان محسوس نہ کرو ایک بری بات آکھو میری زینہ دیئے کائنات چ نظر مار انج کوئی روندے جویں تو پیا رونے امام آدھن اگر محسوس نہ کرو تو ایک بری بات آکھو بھئی ماما دیاں جھولیاں تو غلام علی سنن لگیو مسائب ستر ایک پڑھنی تریجی ویری فرمایا ایک ویری وات آکھ انج کوئی رون دے جیوے توں پیا رون امام آدھن آدھل پیو دی دھی کائنات چ نظر مار انج کوئی لہن دے